اج جمعۃ المبارک دے بیان دے وچ جس موضوع تے تواڈے سامنے خطاب کرنے بیان کرنے او موضوع ہے سورت اخلاص دی تفسیر تشریح تے وضاحت۔ سورہ اخلاص جڑی اساں ہر نماز دے وچ تقریباً ہر رکعت دے وچ پڑھ گندوں، ہر نماز دے وچ کم از کم ہی سورت دا تکرار تھی نے، تے اس سورت دی اج اساں وضاحت سڑدوں کہ اساں ہر نماز دے وچ اے پڑھ دیتے ہوں قل هو اللہ احد۔ آخر ہندہ مطلب کیا ہے، آخر ہندی تفصیل کیا ہے، تشریح کیا ہے، وضاحت کیا ہے، ہندے وچ کیا رموز چھپے ہوئے ہیں، کیا اسرار چھپے ہوئے ہیں، کیا راز چھپے ہوئے ہیں، تے ہندی وضاحت دے بارے اساں انشاءاللہ تعالی اج پڑھسوں۔ اللہ رب العالمین نے یہ سورت نازل کیوں فرمائی ہے، کیا وجہ تھی ہے، کیا وجہ بڑی ہے کہ اللہ تعالیٰ نے یہ سورت نازل فرمائی ہے۔ قرآن پاک دے آخری سپارے دے وچ چھوٹی سورت ہے تے آخری تریجی سورت ہے، اللہ رب العالمین نے نازل فرمائی ہے۔ ہی سورت دے وچ تقریباً 4 آیاتاں ہیں، ہر آیت دے وچ علیحدہ ایک راز چھپیا ہوا ہے، ہر آیت دے وچ لامحدود خزانے چھپے ہوئے ہیں۔ جیڑی شہدہ علم اگر حاصل نہ تھیوے، ہوندی معرفت حاصل نہ تھیوے، بندہ پہچان نہ کرے، او تک ہوندیاں برکتاں حاصل نہیں تھینیاں۔ اساں قرآن پڑھ دوں، نماز پڑھ دوں، نماز دے وچ ہی قرآن ہی آیت دی ہی سورت دی تلاوت کرے نو، تے اساں ہندی تلاوت کر گندوں، بعض اوقات ساکو ہندہ ترجمہ بھی پتہ ہوندے، لیکن ہندی تشریح تے ہندی تفصیل تے ہندی تفسیر پتہ نہیں ہوندی، جن دی وجہ کنو ہندیاں برکتاں بھی ساکو حاصل نہیں تھینیاں۔ جے تک کوئی شے دی پہچان حاصل نہ تھیوے، او تک ہوندیاں برکتاں حاصل نہیں تھینیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام خیبر دے میدان دے وچ موجود ہن، مختلف روایتاں ہیں، مختلف حدیثاں ہیں ہندی شان نزول دے بارے کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام خیبر دے میدان دے وچ موجود ہن، کچھ یہودی جمع تھی تے میرے نبی دی بارگاہ دے وچ حاضر تھے، تے حاضر تھی تے عرض کرنے کہ یا رسول اللہ، اے اللہ دے نبی، اے اللہ دے حبیب، اللہ رب العالمین نے انسان کو مٹی دے نال پیدا فرمائے، جنہیں کو بھا دے نال پیدا فرمائے، تے اللہ تعالیٰ نے ملائکہ فرشتے کو نور دے نال پیدا فرمائے، اللہ رب العالمین نے ہی زمین کو پانی دی جھگ دے نال پیدا فرمائے، تے اللہ رب العالمین نے آسمان کو دھوئیں دے نال پیدا فرمائے، تے اللہ تعالیٰ نے ہر شے کو کوئی شے دے نال پیدا فرمائے، لیکن اے ارشاد فرماؤ جیڑا رب کوئی شے دے نال کوئی شے کو پیدا فرمینے، او رب کیڑی شے دے نال پیدا تھے، او رب کیڑی شے دے نال بڑھیا ہویا ہے، او رب کیڑی شے دے نال پیدا تھے، کیڑی شے دے نال ہوندی تخلیق تھئی ہے۔ ہوں رب دے بارے ارشاد فرماؤ، کیا او رب مٹی دے نال بڑھیا ہویا ہے، یا او رب سونے دے نال بڑھیا ہویا ہے، یا او رب چاندی دے نال بڑھیا ہویا ہے، یا او رب پتل دے نال بڑھیا ہویا ہے، یا او رب لوہے دے نال، لکڑی دے نال، پتھر دے نال، کیڑی شے دے نال او رب بڑھیا ہویا ہے، جڑے رب دی ساکو دعوت دینو، جڑے رب دی عبادت دی ساکو دعوت دینو، اے ارشاد فرماؤ کہ او رب کیڑی شے دے نال بڑھیا ہویا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تھوڑی دیر خاموش رہن، ایک روایت دے وچ اندے اے سوال کرن والے کافر ہن، مشرک ہن، ہنے سوال کیتا ہا کہ دساؤ رب کیڑی شے دے نال پیدا تھے، رب کیڑی شے دے نال بڑھیا ہویا ہے۔ تھوڑی دیر گزریے، حضرت جبرائیل علیہ السلام اے سورت چاہتے میرے نبی دی بارگاہ دے وچ حاضر تھی گئے، اے سورت چاہتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ حاضر تھے،
تے حاضر تھی تے عرض کرنے نے یا رسول اللہ قبول فرماؤ اللہ رب العالمین نے تواڈے کول ایک تحفہ عطا فرمائے او تحفہ سورت اخلاص دہا یہ سورت ہے جے کو اساں ہر نماز دے وچ تلاوت کرے نو ہی سورت کو اللہ رب العالمین نے نازل فرمائے تے اللہ رب العالمین نے ارشاد فرمائے محبوب ان یہودیوں کو ان مشرکوں کو دسا دیو کہ قل هو اللہ احد اللہ ایک ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے لم یلد او ہوندی کوئی اولاد نہیں ولم یولد او خود بھی کہیں دی اولاد نہیں ولم یکن لہو کفوا احد تے رب دی ذات او شان والی ذات ہے کہ ہوندے جوڑ دا بھی پوری کائنات دے وچ کوئی کہہ نہیں ہوندے جوڑ دا بھی پوری کائنات دے وچ کوئی کہہ نہیں اے ہی سورت دا ترجمہ ہے جڑی سورت اساں ہر نماز دے وچ تلاوت کرے نو اللہ رب العالمین نے فرمائے محبوب کل تسا فرماؤ اللہ رب العالمین ان اللہ علی کل شیء قدیر ہے اللہ تعالیٰ ہر شے دے اتے قادر ہے اگر چاہندا تے ڈائریکٹ بھی دسا سکدا ہا ڈائریکٹ بھی اپنے بندے تک پیغام پہنچا سکدا ہا کہ اے میرے بندوں میں ایک ہاں لیکن اللہ تعالیٰ نے اپنے محبوب دے وسیلے کو اختیار فرمائے اتھا اللہ رب العالمین دساونا چاہندے کہ میں وسیلے دا محتاج نہیں میں کو وسیلے دی حاجت نہیں میں وسیلے دا محتاج نہیں میں چاہندا تے ڈائریکٹ بھی دسا سکدا کہ میں ایک ہاں میں ڈائریکٹ بھی اپنے صفتاں بیان کر سکدا ہم لیکن اپنے محبوب دے وسیلے کو اختیار فرمائے اپنے محبوب دے وسیلے کو اختیار فرمائے ایسا کو اختیار فرمائے صرف تو کو دساون کیتے سمجھاون کیتے کہ میں رب تھی تے اپنے محبوب دا وسیلہ اختیار فرمینا پیا اگرچہ میں محتاج نہیں اگرچہ میں کو حاجت نہیں ولا بھی اپنے محبوب دا وسیلہ اختیار فرمینا پیا تے اعلان فرمینا پیا کہ میں ہے کہاں اپنے محبوب دی زبان چو اعلان فرمینا پیا کہ میں ہے کہاں میں وسیلے دا محتاج نہیں نہ میں کو وسیلے دی حاجت ہے صرف تو کو دساون کیتے کہ میں رب تھی تے وسیلے کو اختیار فرمینا پیا تساں بندے تھی تے وسیلے دے منکر کیوں بڑے کھڑو تساں بندے تھی تے وسیلے دے منکر کیوں بڑے کھڑو اتھا اللہ تعالیٰ نے اے ارشاد فرمائے تے دسے کہ میری ذات بڑی بلند تے بڑی شانے والی ذات ہے میری ذات بڑی اعلیٰ ذات ہے میری ذات بڑی اعلیٰ ذات ہے تے میرے محبوب دی ذات میری ذات کنو چھوٹی ذات ہے لیکن اتھا دساونا چاہندا کہ ایک جیویں دنیا دا قانون ہے دنیا دا نظام ہے کہ اگر کہیں وڈے شخص کو ملنا ہوئے وڈے عہدے والے کو ملنا ہوئے تے چھوٹے عہدے والے دا وسیلہ پکڑیں دے چھوٹے عہدے والے نال ملاقات کریں دے ہوندی ملاقات دی وجہ کنو وڈے عہدے والے دی ملاقات تھی نہیں ہے ایویں ایک دنیا دا نظام ہے کہ اگر وڈے تھانے دار کو ملنا ہوئے تے چھوٹے تھانے دار دی پہلے ملاقات تھی نہیں ہے ہوندے نال وڈے تھانے دار دے نال ملاقات تھی نہیں ہے بغیر تشبیہ بغیر تمثیل بغیر مشابہت بغیر مماثلت دے اے اللہ رب العالمین نے اعلان فرمائے گویا کہ اللہ تعالیٰ سمجھاونا چاہندے دے سامنا چاہندے کہ اگر تسا میرے ولی دے نال ملاقات تھی سو میرے ولی دے صدقے علی دے نال ملاقات تھی ویسے اگر علی دے نال مل سو تے عثمان غنی دے نال ملاقات تھی سے اگر عثمان غنی دے نال مل سو تے حضرت عمر دے نال ملاقات تھی سے اگر حضرت عمر دے نال مل سو تے صدیق اکبر دے نال مل سو حضرت صدیق اکبر دے نال ملاقات تھی سے تے میں میرے سوہنے نبی دے نال مل سو اگر میرے نبی دے نال ملاقات تھی سے میرے نبی دا وسیلہ پکڑے سو میں رب کائنات تو کم ملوے ساں اگر میرے نبی دا وسیلہ پکڑے سو میں رب کائنات تو کو ملوے سا اے اللہ رب العالمین نے دسائے کہ اگر علی کو پاونا چاہندو تے ولی دے نال ملاقات کرو اگر ولی مل گیا تے علی ملوے سے
علی مل گیا تے عثمان غنی مل ویسے، عثمان غنی مل گیا تے حضرت عمر فاروق مل ویسے، حضرت عمر مل گیا تے صدیق اکبر مل ویسے، اگر صدیق اکبر مل گیا تے ذات مصطفیٰ مل ویسے، جے ذات مصطفیٰ مل گئی تے ذات خدا مل ویسے۔ اس انگو اللہ رب العالمین نے فرمایا محبوب کل تساں فرماؤ اللہ ایک ہے۔ ہن میں اتھا ایک اشارہ دینا پیا، نقطہ دینا پیا، اساں ہر نماز دے وچ تے پڑھ دوں قل هو اللہ احد، اتھا ہن نقطہ تے جملہ سمجھو، کل دے وچ دو حرف ہیں، کتنے حرف ہیں؟ دو حرف ہیں، کل دے وچ دو حرف ہیں، تے ہی کل دے وچ جڑا خطاب ہے، ہی کل دے جڑا نسبتاں ہیں، او نسبتاں بھی دو نسبتاں ہیں، ایک ذات مصطفیٰ دی نسبت ہے، بھئی ذات خدا دی نسبت ہے۔ یعنی اللہ رب العالمین اعلان کرویندہ پہ تے محبوب اعلان کریندے پہ نا، اللہ اعلان کرویندہ پہ محبوب اعلان کریندے پہ نا، تے کل دے وچ کل فرماونا والا رب ہے، تے جائیں کو فرمایا گئے او رب دا محبوب ہے۔ اس انگو فرمایا گئے کل محبوب تساں فرماؤ، آکھن والا رب ہے، اگو اعلان کرن والا رب دا حبیب ہے، رب دا محبوب ہے۔ تے ایک ذات خدا دی ہے، بئی ذات مصطفیٰ دی ہے، اس انگو کل دے وچ دو حرف ہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا کل محبوب تساں فرماؤ ہو واللہ احد، او اللہ ایک ہے، ہو واللہ احد، او اللہ ایک ہے۔ ایک کل دے بعد جڑی ہوا ہے نا، اے ہوا عرب ہی کو آدن ضمیر، اے ہے ضمیر غیب دی، جڑا بندہ سامنے نہ ہوئے غیب ہوئے ہوں دے واسطے آدن ہوا، او بندہ او ذات ہوا غیب دی ضمیر ہے۔ دسو رب کنو وڈا غیب کون ہو سے؟ رب دی ذات تے سارے غیبیں تو زیادہ وڈی غیب ذات ہے، رب دی ذات او غیب ذات ہے، لیکن او ہوں غیب ذات دے بارے اعلان کرویندہ پہ رب اپنے حبیب کنو کہ محبوب تساں فرماؤ او جڑی غیب ذات ہے اللہ او ایک ہے۔ اتنا اللہ رب العالمین دساونا چاہندے کہ غیب تساں کنو ہاں، لیکن میرا محبوب میں غیب کو بھی ڈٹھی کھڑے، میرا محبوب میں غیب دا دیدار بھی کیتی کھڑے۔ دسو جڑی سب تو وڈی غیب ذات ہے، او غیب ذات بھی ہوں غیب دا بھی رب نے محبوب نے دیدار کیتے، دسو بیا کیڑا غیب ہو سے جڑا محبوب کو نو لکیا ہویا ہو سے؟ اتنا اللہ رب العالمین دسنا چاہندے کہ میں سب تو وڈا غیب ہاں، میں رب دا دیدار میرے محبوب نے کیتے، تے بیا کیڑا غیب ہے جڑا میرا محبوب کنو لک سکدے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان فرمینے اور کوئی غیب کیا تم سے نہاں ہو بھلا، اور کوئی غیب کیا تم سے نہاں ہو بھلا، جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود، جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود۔ اس انگو اللہ تعالیٰ نے فرمایا کل محبوب تساں فرماؤ ہوا او اللہ دی غیب ذات اللہ احد، اللہ ایک ہے۔ اتنا اللہ تعالیٰ نے یہ نہیں فرمایا کہ رحمان ایک ہے، اتنا اللہ تعالیٰ نے یہ نہیں فرمایا کہ کریم ایک ہے، یہ نہیں فرمایا کہ رحیم ایک ہے، کریم بھی اوہو ہے، رحمان بھی اوہو ہے، رحیم بھی اوہو ہے، لیکن اللہ تعالیٰ نے اپنی صفت ذکر نہیں فرمائی، اپنا نام ذکر فرمائے، ذاتی نام فرمائے اللہ ایک ہے۔ اگر رحمان فرمیندہ تے صرف رب دی رحمت علی صفت دا ذکر تھی ویہا، اگر رحیم فرمیندہ کہ رحیم ہے کہ تے رحمت علی صفت دا ذکر تھی ویہا، اگر فرمیندہ کہ کریم ہے کہ تے کرامت علی صفت دا ذکر تھی ویہا، اگر فرمیندہ کہ غفار ہے کہ او بخشان والا ہے کہ
تے اللہ تعالیٰ دی جڑی مغفرت والی صفت ہے صرف ہوندا ذکر تھی ویہا، لیکن اللہ تعالیٰ نے کوئی بھئی اپنی صفت ذکر نہیں فرمائی، بلکہ اللہ نے فرمایا اللہ ایک ہے، کیونکہ اللہ او ذات ہے جڑی واجب الوجود ذات ہے، قدیم ذات ہے۔ اللہ تعالیٰ نے اپنا نا ذکر فرماتے اعلان فرمائے کہ میں اللہ دی ذات او ذات ہے کہ اللہ دے نا دے اللہ دا نا او نا ہے جن دے اندر سارے دیا سارا صفتہ موجود ہیں، جن دے اندر سارے صفتہ موجود ہیں۔ کوئی بیا صفت ہویا تے صرف ہکا صفت ہے، لیکن اللہ دا نا او ہے جن دے اندر سارے دیا سارے صفتہ موجود ہیں۔ ایسا کو اللہ تعالیٰ نے فرمایا اللہ ایک ہے۔ ان دے بعد اللہ تعالیٰ نے فرمایا اللہ احد، اللہ ایک ہے۔ احد دا مطلب ہے ایک، احد دا مطلب ہے ایک۔ اتھا اللہ تعالیٰ نے اے فرمایا احد کہ میں احد ہاں، میں ایک ہاں۔ ہی احد دے وچ دو عقیدے ہیں، ایک عقیدہ ہے کہ اللہ موجود ہے، دوجا عقیدہ ہے کہ اللہ ڈھیر نہیں، اللہ ایک ہے، اللہ تعالیٰ ایک ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ دا دور ہے، آپ دے دور دے وچ کچھ دہری قسم دے کافر لوگ رہن دن، انہوں نے دعویٰ کیتے کہ ایک کائنات دا نظام ہے، ایک دنیا ہے، ایک خود بخود نظام چلدا پہ ہی کو چلاون والا کوئی کہہ نہیں، یہ نظام خود بخود چلدا پہ ہی کو چلاون والا کوئی کہہ نہیں۔ مسلمانیں داتے انہیں دہریں دا آپا دے وچ جھیڑا پہ بحث تھئیے، مسلمانیں نے آ کے ہی کائنات کو چلاون والا رب موجود ہے، دہرے نے آ کے کوئی موجود کہنی، خود نظام چلدا پہ کدن دا چلدا پہ تے خود ہی چلدا پہ ایویں چلدا رہا سے ہی کو چلاون والا کوئی کہنے۔ مسلمانیں دے وچ ہے کہ امام موجود ہا جدا نا ہا نعمان بن ثابت امام اعظم۔ امام اعظم نے فرمایا وہ بدبختو رب موجود ہے جیڑا ہی کائنات کو چلیندا پہ، جیڑا ہی نظام کو چلیندا پہ، رب موجود ہے۔ دہرے نے آکے رب موجود کہنی، کوئی چلاون والا کہنی۔ دہرے نے آکے کہ اے امام اعظم اگر اتنا وڈا شوق ہے ثابت کرن دا کہ رب موجود ہے، آ سارے نال مناظرہ کر۔ امام اعظم نے فرمایا ٹھیک ہے مناظرہ کر گھندوں، تے تاریخ مقرر تھا، یہ وقت مقرر تھے، ڈیہ مقرر تھے، میدان مقرر تھی گئے کہ فلاں دیوار فلاں وقت فلاں تاریخ فلاں وقت دے وچ فلاں ڈیہ دے وچ فلاں میدان دے وچ سارے لوگ جمع تھی سن، اساں بھی جمع تھی سوں، اے امام اعظم تو بھی آ تے اساں مناظرہ کرے سوں، تو ثابت کریں کہ رب موجود ہے، اساں ثابت کرے سوں کہ ہی کائنات کو کوئی نہیں چلیندہ پیا۔ جلیں او دیوار آئیے سارے لوگ جمع تھے، میدان مقرر رہا ہوں، میدان دے وجہ سارے لوگ جمع تھی گئن، مسلمان بھی کٹھے تھے، دہریے بھی کٹھے تھے، سارے کٹھے تھی گئن، لیکن حالی تک امام اعظم نہیں آئے، حالی تک امام اعظم تشریف نہیں گھنتے آئے، تے دہریے شور مچاون شروع کر دیتے ہیں کہ وقت پورا تھی گیا حالی تک امام اعظم کیوں نہیں آیا، وقت پورا تھی گیا حالی تک تہاڈا امام کیوں نہیں آیا۔ شور مچاون شروع کر دیتے، دیکھو اگر تہاڈا امام سچا ہویا تے آ ونے ہا، مطلب وہ جھوٹا ہے معاذ اللہ، ایسا کو تہاڈا امام ڈر تے بھج گئے، لہذا ہن من گنو کہ ہی کائنات دا نظام خود بخود چلدا پہ ہی کو کوئی چلاون والا کہہ نہیں۔ کافی دیر گزر گئی ہے، دہریے شور مچانے کہ کہڑا تہاڈا اے امام ہے جے کو وقت دی قدر دا پتہ کہنی کہ وقت مقرر ہا ہی ٹائم تے آ ونے ہا، حالی تک نہیں آیا، وہ ڈرتے بھج گئے، اتو پتہ لگیا کہ نظام خود بخود چلدا پہ ہی کو کوئی نہیں چلندا پیا، کوئی خدا کا نہیں۔ تھوڑی دیر گزری ہے، کافی دیر گزری ہے، ڈٹھے نے کہ دور کنو دھوڑ اڑ دی ہوئی اندھی پی ہے، جن قریب این تے دے دن کہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ موجود ہن۔ دہریے شور مچائنے کہ تو وقت دا امام اپنے آپ کو اکھویں دی، تے تیرا حال ہے کہ وقت دی قدر نہیں بھی کیتا، وقت کیڑا ہم مناظرے دا تو آ کیڑے ٹائم کھڑی۔ امام اعظم نے فرمایا تھوڑی جی لیٹ تھی گئے، میری مجبوری ہے۔ انہیں کہا کہ مجبوری کیا ہے؟ امام اعظم نے فرمایا مجبوری یہ ہے کہ میں جیڑے اپنے گھروں ٹردا تے اندھا پیا ہم، میرے رستے دے وچ ایک دریا ہا، ہوں دریا کو پار کرنا ہا، لیکن مزے دی گال ہے کہ دریا تے ہا لیکن کوئی کشتی کہنا ہے،
کوئی کشتی کہنا ہے جڑی کشتی جڑی بیڑی دے اتے بہتے میں دریا کو پار کرا ہا، کوئی کشتی کوئی بیڑی کہنا ہے انہیں کہ ولا آپ نے فرمایا ولا ایویں کہ ہوں دریا دے نال ایک درخت کھڑا ہا اچانک میں کیا دے دن درخت خود بخود چریندا گئے ہوں درخت دے خود بخود پھٹے بڑھ دے گن خود بخود او بیڑی بڑھ دی گئی ہے خود بخود بیڑی بڑھ دی گئی ہے تو خود بخود او دریا دے وچ لہے آئیے بیڑی بنتے دریا دے وچ لہے آئیے لیکن بیڑی تے ہی بیڑی کو چلاون والا کوئی کہنا ہا لیکن میں ہوں بیڑی دے وچ بہ تھیا ہوں بیڑی دے وچ بہ گیا تھوڑی دیر دے بعد او بیڑی خود بخود چلن پہ گئی ہے تے کافی دیر دے بعد میں دوجھے کنارے تے پہنچا جلے دوجھے کنارے تے پہنچا تے بیڑی خود بخود پیچھے دے گئی ہے پی تے میں ایسانگو دیر تھی گئی ہے ایہا میری مجبوری ہے ایہو میرا عذر ہا ایسانگو دیر تھی گئی ہے توڑے کول آوان واسطے دیر تھی گئی ہے ورنہ میں پورے ٹائم تے آونیا ہا دہریے شور مچاون شروع کر دیتے نے انہیں کہ ایک ہی میں تھی سکتے کہ خود بخود درخت کٹی جائے خود بخود پھٹے بڑھن خود بخود بیڑی بڑھے تے خود بخود بیڑی چلے بھی صحیح خود بخود بیڑی دریا دے وچ چلے کیویں تھی سکدے امام اعظم نے فرمایا وے بدبختو میں بھی ایہو سمجھاونا چاہدا ایک چھوٹی جی بیڑی آپ نہیں چل سکدی دنیا دا وڈا نظام ہے خدا دے بغیر کیویں چل سکدے دنیا دا ایڈے دا وڈا نظام ہے خدا دے بغیر کیویں چل سکدے قل هو اللہ احد محبوب تساں فرماؤ اللہ ایک ہے اللہ ایک ہے ایک چندر اپنے آپ جنن دے جائیوں تے اپنے آپ چلدا کھڑے ایک کوئی تے ہے جڑا ہی کو چلاون اللہ ہے سج اپنے آپ وقت دے ہوتے طلوع تھی نے وقت دے ہوتے غروب تھی نے کوئی ہے تے صحیح جڑا ہی کو غروب کران اللہ ہے یہ نظام ہے جڑا عورت دے پیٹ دے وچ بچے پیدا کرن والا ہے کوئی ہے تے صحیح جڑا پیدا کرن والا ہے یہ نظام ہے چلدا پہ سارا نظام ہے تے ایک چھوٹی جی بیڑی اگر اپنے آپ نہیں بن سکتی دنیا دا اتنا وڈا نظام ہے اپنے آپ کی میں بن سکتے اپنے آپ کی میں چل سکتے اس انگو اللہ تعالیٰ نے فرمایا کل محبوب تساں فرماؤ اللہ ایک ہے ہن ہندے وچ ایک جملہ سمجھو احد دے ہیں 3 حرف حمزہ ہا تے دال الف ہا تے دال احد دے وچ ہیں 3 حرف ہی احد دے نال جڑا نسبتاں ہیں او بھی 3 نسبتاں ہیں ہی احد دے نال جڑا نسبتاں ہیں او بھی 3 جڑیا ہویاں ہیں او بھی 3 نسبتاں جڑیا ہویاں ہیں جڑا الف ہے اے پہچان کرنے اللہ دی جڑا ہا ہے اے پہچان کرنے روح الامین جبرائیل دی جڑا دال ہے وہ میرے نبی پاک دے نام محمد دے دال دی پہچان کرنے ذات مصطفیٰ دی طرف اشارہ کرنے یعنی احد دے وچ 3 نسبتاں ہیں کہ رب کائنات نے جڑا اپنا اعلان فرمائے لوگیں کو دسائے کہ میں ایک ہاں ہندے وچ 3 نسبتاں ہیں اللہ تعالیٰ نے ایک نسبت ہے ذات خدا دی بئی نسبت ہے جبرائیل علیہ السلام دی تے بئی نسبت ہے اللہ دے سونے حبیب محمد مصطفیٰ دی کہ رب نے بھیجے جبرائیل چاہتے ہیں محبوب دے ہوتے بھیجے محبوب دے کول بھیجے اس انگو اللہ تعالیٰ نے فرمایا قل هو اللہ احد محبوب تساں فرماؤ اللہ ایک ہے قل هو اللہ احد ہوں دے بعد فرمائے اللہ الصمد اللہ الصمد دا کیا مطلب ہے اللہ الصمد اللہ صمد ہے اللہ صمد ہے صمد کے کو آدن صمد آدن ہوں کو جندہ ہر کوئی محتاج ہوئے او خود کہیں دا محتاج نہ ہوئے صمد ہوں کو آدن جڑا ہر کہیں دا جڑا ہوندا ہر کوئی محتاج ہوئے او کوئی دا محتاج نہ ہوئے تے اللہ تعالیٰ نے دسا ہے محبوب تساں فرماؤ اللہ ایک ہے تے اللہ او ہے جندہ ہر کئی محتاج ہے لیکن اللہ انجی ذات ہے کہ او خود کہیں دا محتاج کہنی ہوندے بعد فرمائے لم یلد اللہ او ہے کہ ہوندی کوئی اولاد کہنی اللہ دی ذات او ہے کہ ہوندی کوئی اولاد کہنی عیسائیں دا دعویٰ ہے کہ عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے
ईसाई आदन ईसा अल्लाह दा पुत्र है। अल्लाह ताला ने फरमाया लम यालिद, महबूब इन्ना को इन्ना बेवकूफ़े को समझा दियो, दसा दियो, लम यालिद अल्लाह दी कोई औलाद कहनी। यहूदी आदे हन उज़ैर इब्नुल्लाह, उज़ैर अलैहिस्सलाम अल्लाह दा पुत्र है। अल्लाह ताला ने फरमाया लम यालिद, महबूब इन्ना बेवकूफ़े को भी समझा दियो, दसा दियो, लम यालिद अल्लाह दी कोई औलाद कहनी। मुशरिक लोग आदे हन, काफिर आदे हन, ये फरिश्ते जेड़े हैं अल्लाह दियां धीरी हैं, अल्लाह दियां बेटियां हैं। अल्लाह ताला ने फरमाया महबूब इन्हां को दसा दियो लम यालिद अल्लाह दी कोई औलाद कहनी, लम यालिद अल्लाह दी कोई औलाद कहनी। अल्लाह ताला ने फरमाया महबूब कुल हु अल्लाहु अहद, महबूब तुसा फरमाओ अल्लाह एक है, अल्लाह एक है। ये सही आदे हन खुदा त्रै हैं, खुदा त्रै हैं। एक ईसा अलैहिस्सलाम भी, जिब्राइल अलैहिस्सलाम भी, अल्लाह ताला, ये त्रै खुदा हैं। वो इलाह सलासा दे कायल हैं कि त्रै खुदा हैं। लेकिन अल्लाह ताला ने फरमाया महबूब इन्ना को फरमाओ हुवल्लाहु अहद, अल्लाह एक है, अल्लाह एक है। ही एक आखण दी वजह कनू हिने ईसाइन दा रद्द थे ते यहूदी आदे हन अल्लाह ए उज़ैर अल्लाह दा बेटा है, ते जेरा अल्लाह दा बेटा है वो भी खुदा है, अल्लाह भी खुदा है, ते हुन्ने दे नज़दीक दू खुदा थी गए। ते अल्लाह ताला ने हिन्ने दा भी रद्द फरमाया कुल हु अल्लाहु अहद, इन्ना को भी दसा दियो अल्लाह एक है। ते जेड़े बुत परस्त आदे हन ये आदे कि अल्लाह खुदावंदी दे तादाद ला महदूद है, जेड़ा ना बुत बड़े से वो हुन्ने दा खुदा है। अल्लाह ताला ने फरमाया इन्ना को भी दसा दियो अल्लाह ढेर नहीं, अल्लाह एक है। जेड़े चंद्र को खुदा आदन, ते सिज को खुदा आदन, तारे को खुदा आदन, या कोई दरख्त दे गिनन हूँ को खुदा आदन, या कोई बुत बड़ा गिनन हूँ को खुदा आदन, या कोई गऊ दे गिनन हूँ को खुदा आदन। अल्लाह ताला ने इतना दसा महबूब इन्हें सारे को दसा दियो कुल हु अल्लाहु अहद, अल्लाह दी जात एक है, अल्लाह ढेर नहीं, अल्लाह दी जात एक है। अल्लाहु समद, अल्लाह बेनियाज है, अल्लाह दी ओ जात है जिंदा हर कोई मोहताज है, ओ कहीं दा मोहताज कहनी। लम यालिद हुंदी कोई औलाद कहनी, वलम यूलद ना ओ खुद कहीं दी औलाद है। यहूदे ने काफरे ने आते सवाल किया कि दसो हुंदी औलाद कौन है, जेड़े अल्लाह दी तुसा दावत देनो कि असा हुंदी इबादत करूं, दसो हुंदी ओ अल्लाह कौन है, हुंदी औलाद कौन है, ते ओ खुद कहन दी औलाद है। अल्लाह ताला ने हुन्ने दा रद्द फरमाया, हुन्ने को जवाब दिते लम यालिद, ना हुंदी कोई औलाद है, वलम यूलद ना ओ खुद कहीं दी औलाद है, वलम यकुल लहू कुफुवन अहद, औलाद ते हूं वेले बड़े हा जेंजे वेले निकाह थी वे हा, ते निकाह हूं वेले थी वे हा जेंजे वेले अल्लाह दे जोड़ दा कोई रिश्ता होवे हा। वलम यकुल लहू कुफुवन अहद, अल्लाह दे जोड़ दा पूरी कायनात दे विच कहनी, जिले अल्लाह दे जोड़ दा कहनी निकाह ना थया, निकाह ना थया औलाद ना थई, जे औलाद ना थई मनना पोसे कुल हु अल्लाहु अहद, अल्लाह एक है, अल्लाह एक है, अल्लाह दी जात एक है। अल्लाह रब्बुल आलमीन ने कैसा दसा है, तो वाला इस पूरी सूरत दे विच राज कैसे हैं। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया जेड़ा बंदा घर दे विच दाखिल थी वे ते यह सूरत 3 दफ़ा पढ़ गिने, अगर उनको शिकवा है ना मैं मोहताज हाँ, मेरे घर रिज़्क नहीं आंदा पिया, 3 दफ़ा ही सूरत को जिंजे वेले घर दे विच दाखिल थी वे पढ़ गिंदा रहे, वो खुद भी इतना अल्लाह रब्बुल आलमीन इतना अता फरमे से खुद भी हैरान थी वैसे हुंदे सदके रब्बे कायनात हुंदे पड़ोसे को हमसाए को भी अता फरमे से। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा 200 दफ़ा ही सूरत को पढ़े अल्लाह ताला 200 साल दे गुनाह मुआफ फरमा देंदे। एक हदीस पाक में पढ़े, बड़ी खूबसूरत हदीस पाक है, ऐसी चाशनी ते लज्जत है, सुरसो इंशाल्लाह चस आवे से। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तबूक दे मकाम ते हन, जंग तबूक दे विच हन, हज़रत जिब्राइल अलैहिस्सलाम हाजिर थे। अर्ज़ किते ने या रसूल अल्लाह जेड़ा तुहाडा सहाबी हज़रत मुआविया बिन मुआविया अल मुज़नी अल लैसी रदी अल्लाह ताला अन्हु मदीने दे विच बीमार हा, अज 10 दिन थी गए, अज वो फौत थी गए, 10 दिन थी गए, अज वो फौत थी गए, 10 दिन तो बीमार हा, अज फौत थी गए।
نبی پاک علیہ السلام نے دی بارگاہ دے وچ عرض کرے نے یا رسول اللہ اگر تہاڈی خواہش ہووے ہوندا جنازہ پڑھن دی تے میں تہاڈی یہ خواہش پوری کرے نا اگر تہاڈی اجازت ہووے تے اس معاویہ بن معاویہ مزنی دا جنازہ تہاڈے سامنے پیش کر دینا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جبرائیل ہوندا جنازہ پیش کر۔ حضرت جبرائیل علیہ السلام نے اپنا پر زمین دے اتے مارے، جتنے درخت ہن جتنے پہاڑ ہن سارے پہاڑ تلے تھے گن تے حضرت معاویہ بن معاویہ مزنی دا جنازہ چاہتے نبی پاک دے سامنے رکھ دیتے نے تے عرض کیتے نے یا رسول اللہ توارے پچھو تساں جنازہ پڑھو، توارے پچھو جنازہ پڑھانا والا میں جبرائیل بھی ہاں تے میرے نال دو صفہ بیاں بھی ہو سن، ہر صف دے وچ 6 لاکھ فرشتہ ہو سے، ہر صف دے وچ 6 لاکھ فرشتہ ہو سے، یعنی 12 لاکھ فرشتے توارے پچھو کھڑتے توارے صحابی دا جنازہ پڑھ سن۔ بھئی حدیث پاک دے وچ کہ نبی پاک علیہ السلام ملک شام دے وچ ہن تے حضرت جبرائیل علیہ السلام حاضر تھے تے نبی پاک نے پوچھے جبرائیل اج کیا وجہ ہے، نہیں بڑا روشن ہے، سج بڑا چمکدا کھڑے، اج اتنی روشنی پہلے کریں کیسے ڈٹھا جتنی اج روشنی ہے۔ حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی دے یا رسول اللہ توڑا ایک صحابی معاویہ بن معاویہ فوت تھی گئے، اللہ رب العالمین نے ہوں دے جنازے واسطے 70,000 فرشتوں کو بھیج دیتے ہیں، انہیں 70,000 فرشتے دی اے روشنی ہے توڑے صحابی دا جنازہ پڑھان واسطے این نبی پاک علیہ السلام دی بارگاہ دے عرض کرنے نے یا رسول اللہ توڑی اجازت ہوئے اگر جنازہ پڑھنا ہوئے تو ہوں جنازہ توڑے سامنے پیش کراں۔ نبی پاک نے فرمایا جنازہ پڑھنے، حضرت جبرائیل علیہ السلام نے اپنا پر مارے، سارے مدینے تک جتنے درخت ہن، مدینے تک جتنے پہاڑ ہن، سارے پہاڑ سارے درخت تلے تھے گن۔ حضرت معاویہ بن معاویہ مزنی رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ نبی پاک دے سامنے پیش کر رہتے ہیں تے ہن آقا علیہ السلام جنہیں جنازہ پڑھے نے ہن ایک روایت دے وچ اندے 70,000 فرشتہ پچھو جنازہ پڑھدا کھڑے نبی پاک دے صحابی دا، بئی روایت دے وچ اندے 12 لاکھ فرشتہ پچھو جنازہ پڑھدا کھڑے جنہیں جنازہ پڑھ گی دینے تے نبی پاک علیہ السلام نے پوچھے، نبی پاک علیہ السلام نے پوچھے جبرائیل کیا وجہ ہے، میرے ہی صحابی کو یہ شان کیوں ملی ہے کہ اللہ تعالیٰ نے 12 لاکھ فرشتے کو بھیجے ہی دا جنازہ پڑھان کیتے، شان کیوں ملی ہے، کتھوں ملی ہے؟ حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی دے یا رسول اللہ اے تو دا او صحابی ہا اٹھدا ہا یا باندھا ہا سورہ اخلاص دی قل ہو اللہ احد دی تلاوت کرندا ہا، سمدا ہا یا اٹھدا ہا قل ہو اللہ احد دی تلاوت کرندا ہا، باندھا ہا اٹھدا ہا قل ہو اللہ احد دی تلاوت کرندا ہا، ہر ویلے ہر وقت ہی سورت دی تلاوت کرندا ہا۔ اللہ تعالیٰ نے ہی سورت دی تلاوت کرن دے بدلے ہی کوئی شان عطا فرمائی ہے کہ اللہ تعالیٰ نے اپنے 12 لاکھ فرشتے بھیجتے ہیں جو جنازے میں شرکت عطا فرمائی ہے، 12 لاکھ فرشتے کو شرکت عطا فرمائی ہے، اللہ رب العالمین نے شان ایسنگو عطا فرمائی ہے۔ تو یہ سورت ایسی ہے ان کو سورت آکھیا میں نے سورت توحید، سورت تفرید بھی آکھیا میں نے، سورت الاحد بھی آکھیا میں نے، یعنی اے شان ہے تے توحید دے ہوتے اللہ رب العالمین نے ہی سورت کو بیان فرمائے تے اپنی صفات دا تذکرہ عطا فرمائے تے اگر اساں ہی سورت دی تلاوت کروں رب کتنا شان عطا فرمے سے۔ لہذا میرا مشورہ اے ہے کہ جن ویلے سمن پووں سمن کنو پہلے کم از کم 3 دفعہ ہی سورت کو پڑھ سموں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک دفعہ ہی سورت کو پڑھ دے او تریجے قرآن دے تریجے حصے دے برابر ثواب چینے، جیڑا 3 دفعہ ہی سورت کو پڑھ دے اللہ تعالیٰ پورے قرآن دی تلاوت کرن دا ثواب عطا فرما دیں دے۔ لہذا ہی سورت دی تلاوت کیتی ونجے اٹھ دے باندھے ہر ویلے سورت دی تلاوت کیتی ونجے انشاءاللہ ایک او وقت ہو سے کہ سارے جتنے بگڑے کم ہیں اللہ رب العالمین ہی سورت دے صدقے بڑھا دے سے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے دعا ہے کہ خلاق اعظم سکو عمل دی توفیق عطا فرماوے، آمین بجاہ النبی الامین وصلی اللہ تعالی علی محمد وصلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ سنت ادا کر گنو۔